بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمدللہ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والفجر وليال عشر والشفع والوتر والليل إذا يسر هل في ذلك قسم لذي حجر ألم تر كيف فعل ربك بعاد إرم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد اے قرآن نورانی شیشہ تے حق دی راہ دکھلاوے قرآن نورانی شیشہ تے حق دی راہ دکھلاوے جیڑا اس تے عمل کماوے او سدائی جنت جاوے
صدق اللہ العظیم۔ سامعین حضرات، دوستو، بزرگوں، بھائیوں، واجب الاحترام گھراں دے اندر تشریف فرما پردہ نشی اسلامی ماں اور بہنوں، تمام حمداں ثناواں اس رب واسطے نے جس نے ساری کائنات بنائی، جڑا ساری کائنات نو چلا رہا ہے، پلا رہا ہے، کھلا رہا ہے۔ درود و سلام امام کائنات، امام الانبیاء، حبیب کی بریا، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، ذوالحجہ دا اج پہلا خطبہ جمعۃ المبارک ہے۔ ذوالحجہ بڑا ہی قیمتی مہینہ ہے، بڑا ہی قدر والا، احترام والا، عزت والا ہے۔ مسلمان انہاں چیزاں نو سمجھدے ہی نہیں۔ سانو دنیا دا بڑا پتہ ہے، فلانے شہر نو رستہ کیڑا جاندا ہے، فلانے علاقے نو رستہ کیڑا جا رہا ہے، فلاں فصل دا ریٹ کی ہے۔ سانو انہاں چیزاں دا پتہ ہے، اسلام دے بارے سانو علم ہی کوئی نہیں۔ اے جی مسجد دے امام نو پتہ ہونا چاہیے، مسجد دے خطیب نو پتہ ہونا چاہیے، ساڈا انہاں نال کی تعلق ہے؟ میرے برادر، اللہ پاک نے حرمت والے 4 مہینے بنائے نے۔ 12 مہینیاں دا سال ہوندا ہے، 4 مہینے اللہ پاک نے حرمت والے بنائے نے۔ انہاں دے اندر 4 مہینیاں دے اندر ایک ذوالقعدہ ہے، ایک ذوالحجہ ہے، ایک محرم ہے، اور ایک انہاں دے اندر رجب دا مہینہ پایا جاندہ ہے۔ 4 مہینے اللہ پاک نے بنائے نے، اور سانو انہاں مہینیاں دے بارے علم ہونا چاہیے۔ کوئی غیر مسلم کوئی سکتا ہے ہاں جی حرمت والے کنے مہینے نے، مسلمان ہون دے ناتے سانو پتہ ہونا چاہیے جی حرمت والے 4 مہینے نے۔ اور اللہ پاک نے ہر دن دی، ہر مہینے دی، ہر سال دی اللہ پاک نے علیحدہ ہی کوئی نہ کوئی شان بنائی ہے، علیحدہ ہی کوئی نہ کوئی مقام عطا کیتا ہے۔ یہ میری اللہ دا نظام ہے۔ جس طرح قرآن جیڑا ہے اللہ پاک نے انہوں شفا بنا کے نازل فرمایا ہے، شفا بنا کے نازل کیتے، انہوں جتھوں بھی پڑھیا جائے، کتے جنت دا تذکرہ ہے، کتے جہنم دا تذکرہ ہے قرآن دے اندر، کتے مسلمانہ دا تذکرہ ہے، کتے کافران دا تذکرہ ہے، کتے نمازیاں دا تذکرہ ہے، کتے بے نمازاں دا تذکرہ ہے، کتے مومناں دا تذکرہ ہے، کتے جناب کافران تے مشرکان دا تذکرہ ہے۔ قرآن نو جتھوں بھی پڑھیا جائے گا ثواب اندہ ضرور ملے گا، چاہے تذکرہ جندہ مرضی چل رہا ہوئے۔ اسی طرح میرے برادر، ہر قرآن دے ہر پارے نو، ہر سورت نو اللہ پاک نے عظمت عطا فرمائی ہے۔ اسی طرح اللہ نے دنوں نو، مہینیاں نو بھی کوئی نہ کوئی خصوصیت عطا کی تھی۔ اس واسطے بطور انسان ہوندے ناتے
مسلمان ہون دے ناتے سانو سمجھ ہونی چاہیے. سانو سمجھ کی ہے جی کسے دے عیب کیویں پھرولنے نے, کسے دا جلوس کیویں کڈنا ہے, انہوں بے عزت تے ذلیل کیویں کرنا ہے. اسی جناب کسے نو پریشان کیویں کرنا ہے, کسے دی جسوسی کیویں کرنی, حالانکہ اسلام نے انہاں چیزاں تو منع فرمایا ہے, اسی یہ رج کے کر رہے ہیں. تے جیڑیاں چیزاں ساڈے تے لاگو نے, ضروری نے, وہ اسی کر دے ہی نہیں. اللہ سانو کرن دی توفیق نصیب فرمائے. 4 مہینے اللہ پاک نے حرمت والے بنائے نے, انہاں دے اندروں ایک مہینہ اللہ پاک نے ذوالحجہ دا بنایا ہے. دعا کرو ہاں جننے لوگ حاجی حج کرنے واسطے گئے نے, اللہ ساریاں دا سفر قبول فرما لے. اللہ سانو بھی اس سفر دی طاقت نصیب فرمائے. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا, آپ دا فرمانے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی, آپ دا فرمانے فرمایا بنی الاسلام علی 5 شہادہ اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ واقام الصلاۃ وایتاء الزکاۃ والحج وصوم رمضان. اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے اسلام دی بنیاد 5 چیزاں تے آ. اگر انہاں 5 چیزاں دے اندروں ایک چیز بھی کم ہوئی, اسلام نامکمل پورا نہیں ہوندا. ان دے اندروں پہلی چیز کیڑی ہے؟ اللہ دے پاک پیغمبر نے فرمایا ہے پہلی چیز ہے کہ بندہ کلمہ پڑھ کے مسلمان ہوئے. پہلی چیز ہے بندہ کلمہ پڑھے تے مسلمان ہوئے, دائرہ اسلام دے اندر داخل ہو جائے گے اور ایک گواہی دے وے اشہد ان لا الہ الا اللہ, میں گواہی دے رہا کہ اللہ دے نبی, اللہ دے آخری نبی نے, وہ بندہ گواہی دے اللہ تو علاوہ معبود کوئی نہیں تے رب دے رسول تو علاوہ آخری رسول کوئی نہیں. تو میرے برادر پھر جا کے اس چیز تو بعد بندے تے اے چیزاں تے شرطاں لاگو ہو جاندیاں نے. پہلی چیز تے شرط کیڑی ہے؟ اسلام کہہ رہے ہے نبی پاک دا فرمان دسدا پیا ہے. آپ نے فرمایا وَإِقَامِ الصَّلَاةِ, نماز نو قائم کرو, نماز نو پڑھو. میرے برادر اج دا مسلمان کہن نو مسلمان ہے لیکن نماز دے نیڑے نہیں آندا. کئی بیلی کئی مہینے ہو گئے, کئی سال ہو گئے, کئی ہفتے گزر گئے, مسلمان نماز پڑھن دے نیڑے نہیں آندا. کئی مرد نماز نے, کئی عورتاں بے نماز نے. اللہ کہہ رہے نے جیڑا نماز تو منہ پھیر لیندا ہے, جیڑا اللہ دے ذکر تو منہ پھیر لیندا ہے, اللہ پاک اوندا رزق تنگ کر دیندا ہے, اللہ اندی گزران تنگ کر دیندا ہے, انہوں پریشانیاں دے اندر اللہ تکیل دیندا ہے. اج ویکھ لو ساڈے مسلمان رزق وادو ہے لیکن کئی پھر بھی پریشان نے. کئیاں نو اللہ نے پتراں دیاں لینا لا دتیاں نے لیکن پھر بھی پریشان نے. کئیاں دیاں گڈاں تے کاراں, کئیاں دے جہاز چل دے پے نے لیکن پھر بھی پریشان نے. وقت دے بادشاہ نے, حکومت کرن والے نے لیکن پھر بھی پریشان نے. وجہ کی ہے؟ اسی اللہ دے ذکر تو منہ موڑ لیا ہے, اسی نمازاں نو کانڈ کر دیتی ہے, اللہ دے گھراں تو دور ہو گئے. اور سونے سکھ جیڑا ہے دولتاں اندر نہیں جے, سکھ تے سکون
سکون دولت پیسے اندر نہیں جے اگر سکھ چاندے جے نمازی بن جاؤ اگر سکھ چاندے جے اللہ دے ذکر نال دل لا لو اللہ دنیا بھی بہتر کر دے گا رب آخرت بھی بہتر کر دے گا سونے او بات عرض کر رہے ہیں ذوالحجہ دے مہینے دی فضیلت کی ہے اس حوالے نال موضوع عرض کر رہے ہیں بات چل دیاں آ گئی ہے نمازی بنو پرہیزگار بنو نماز جیڑی ہے فرمایا ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر جدو بندہ نمازی ہوئے گا اللہ اس بندے نو ایٹومیٹک بے حیائی تو بچا لوے گا جدو بندہ نمازی ہوئے گا اللہ انو برے کماں تو بچا لوے گا جدو بندہ نمازی ہوئے گا اللہ انو شراب جیسی لعنت تو بچا لوے گا جدو بندہ نمازی ہوئے گا اللہ انو دنیا دے پیڑے کماں تو بچا لے گا اس واسطے نمازی بنو اور شاعر آندہ ہے اللہ اللہ کار چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اللہ اللہ کار چل مسجد آ رب دی نماز پڑھ بندہ رب دا اور مومنانو لگ دیجے پیاری یہ نماز دودھ دیاں نارا نالے چاندی دے گلاس کھیس اتے لے کے تے مونا لکا اللہ اللہ کر چل مسجد آ میرے برادر دوسری بات اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا وَإِقَامِ الصَّلَاةِ وَإِيتَاءِ الزَّكَاةِ اسلام دی بنیادی تیسری شرط کیڑی ہے اللہ دے نبی نے فرمایا اگر اللہ پاک نے بندے نو مال دیتا ہوئے ان دی زکاة ادا کرے ان دی زکاة دے زکاة ادا کرے میرے برادر اج دا مسلمان کروڑاں دا کاروبار ہے ارباں دا کاروبار ہے لیکن زکاة دین واسطے تیاری کوئی نہیں دا اینو پتا بھی ہے نصاب کی ہے اینو پتا ہے میری زکاة بندی کنی ہے لیکن مسلمان پھر بھی کھا دی جاندہ ہے اسی عشر بھی کھا گئے زکاتاں بھی کھا گئے اور سونے ہو اللہ دے پیغمبر نے فرمایا ہے جس مال دے اندروں زکاة دیتی جائے جس فصل دے اندروں عشر دیتا جائے اللہ پاک اس مال نو پاک کر دین دینے اس بندے دیاں پریشانیاں دور ہو جاندیاں نے اللہ آزمائشاں دور کر دینے رب دکھ تے تکلیفاں دور کر دے اگر اسی زکاة نہیں دین دے عشر کھا جانے زکاتاں کھا جانے فرمایا بندے نو کدے پریشانی آ گئی کدے اولاد دی پریشانی کدے مال دی پریشانی کدے لڑائی جھگڑا عدالتاں دے کیس او جیڑا بندہ زکاة تے عشر نہیں دیندا اون دے پھر اللہ اینا پریشانیاں چلا دین دینے اس واسطے سونے ہو جیڑا بندہ زکاة دانکاری ہے اون دا اسلام بے بنیاد ہے چوتھا عمل کیڑا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا رمضان دے روزے رکھیا کرو رمضان دا مہینہ آئے اور تسی تندرست ہو ٹھیک ہو رمضان دے روزے رکھیا کرو پنجواں عمل کیڑا ہے اللہ دے پاک پیغمبر نے فرمایا آپ نے فرمایا اگر اللہ مال دے تے حج بھی ضرور کریا کرو اگر رب توفیق دے ہمت دے تے حج ضرور کریا کرو میرے برادر پانچ چیزاں
اسلام دا بنیادی حق ہے۔ اور فرمایا کلمہ جدو پڑھ دے نا بندہ، جدو نہیں پڑھیا اپنی مرضی نال جتھے مرضی لگا پھرے، جدو کلمہ پڑھ لیا پھر اپنی مرضی نہیں کر سکتا، بلکہ اللہ اور اس دے رسول دے طریقے دے مطابق چلے گا، رب تے ان دے رسول دی بتائی ہوئی بات دے مطابق چلے گا۔ تو میرے برادر، آپ نے فرمایا زکوٰۃ دیو، زکوٰۃ ادو پیندی ہے جدو مال ہوئے، فرمایا روزے رکھو، اسی طرح فرمایا حج کرو۔ انہاں تیزاں چیزاں دے اندر نہ کوئی گنجائش بن جاندی۔ مثال دے طور تے حج ہوندے تے لاگو ہے جنوں اللہ پاک نے طاقت دیتی ہے، مال دیتا ہے۔ اسی طرح رمضان جیڑا روزے نے آکھیا اگر کوئی بیمار ہے یا سفر تے آ وہ بے شک چھڈ دے، بعد چ قضائی دے لے۔ اسی طرح فرمایا جڑا زکوٰۃ دا معاملہ ہے اوندے تے لاگی ہے جندہ مال صاحب زکوٰۃ تک پہنچ دے۔ تو میرے برادر، نماز والا مسئلہ ایسا ہے، فرمایا چاہے کوئی بندہ بیمار ہے، چاہے کوئی سفر چاہے یا حضر چاہے کوئی کام کردہ ہے، جس طرح بھی ہے نماز والا ایسا عمل ہے، فرمایا ان دے اندر چھوٹ کوئی نہیں۔ اگر کوئی کھڑا ہو کے نہیں پڑھ سکتا آکھیا ہو بیٹھ کے پڑھ لے، اگر کوئی بیٹھ کے نہیں پڑھ سکتا آکھیا لیٹ کے پڑھ لے، اگر کوئی لیٹ کے نہیں پڑھ سکتا آکھیا اشارے نال پڑھ لے۔ پڑھنی ضرور ہے، نماز تے اے ہو جا عمل ہے۔ ادھر دشمن مقابلے تے آ، میرے نبی دے یار میدان جہاد دے اندر بھی نماز پڑھ دے پینے، نماز دی چھوٹ ہی کوئی نہیں۔ تے اج ساڈے گھراں دے گھر بے نماز، مرد عورتاں بے نماز، اور پھر اسی آنے جی ساڈے سوہ کوئی نہیں، سکون کوئی نہیں، برکت کوئی نہیں۔ برکت کیویں آئے؟ جیڑے کام برکت والے سی، سکون والے سی، انہاں تو اسی ویسے دور ہو گیا، ویسے ہی اسی کنڈ کر چھڑیے۔ تو بہرحال جو میں بات عرض کر رہا، ذوالحج دے مہینے دی فضیلت، ان دا مقام اللہ نے بڑا بنایا۔ کنا مقام ہے؟ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا ہے ایک بندہ عام مہینیاں دے اندر، عام دناں دے اندر کوئی عمل کر دے، کوئی نیکی والا کام کر دے، ایک بندہ انہاں 10 دناں دے اندر کوئی نیکی والا کام کر دے، آپ نے فرمایا جیڑا انہاں 10 دناں دے اندر عمل کرے گا، عام مہینیاں نالوں انہاں 10 دناں دے عمل کرنے والے نو ثواب زیادہ ملے گا، انہوں اجر زیادہ ملے گا۔ اور مسلمانوں، نوجوانوں، ساڑھے گولو رمضان گزر گیا، قدر کوئی نہیں، ذوالحجہ بھی گزر جانا ہے، قدر کوئی نہیں۔ سونےو اس مہینے دے اندر، انہاں 10 دناں دے اندر اللہ کولوں زیادہ تو زیادہ نیکیاں کرو، رب کولوں زیادہ تو زیادہ رب دی عبادت کرو۔ جندہ تسی تے میں کلمہ پڑھے ہے، اللہ دے پاک پیغمبر اس 10 دناں دے اندر، بلکہ آپ سرکار 13 دناں دے اندر 10 دن اے تے جناب 3 دنی دو بعد والے اللہ دے نبی چاند چڑھ دا آپ تکبیراں پڑھ دے رہندے، میرے نبی دے یار بھی تکبیراں پڑھ دے رہندے۔ اور سونے سانو بھی چاہیے اسی نبی دی سنت عمل کریے، سانو بھی تکبیرات پڑھ دیاں رہنا چاہیے۔ اور عیدوں بعد جڑے 3 دن نے سونا نبی انہاں دناں دے اندر بھی تکبیراں پڑھدا رہندا، اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام سونے نبی نے یکم تو لگ کے 9 ذوالحجہ تک اللہ دے پیغمبر نے روزے رکھے۔
رکھے نے مینوں تے تینوں بھی حکم دیتا ہے جیڑا 9 ذوالحجہ دا روزہ رکھے گا اللہ پاک اس بندے دے 2 سالاں دے گناہ معاف فرما دین گے 2 سالاں دے گناہ معاف کر دین گے او مسلمانوں نوجوانوں سانو نیکی دا ذوق ہونا چاہیے نیکی دا جذبہ ہونا چاہیے نیکی دا شوق ہونا چاہیے آپ نے فرمایا جیڑا ذوالحجہ دا روزہ رکھ دائے اللہ 1 سال دے پچھلے گناہ صغیرہ گناہ 1 سال دے پچھلے گناہ 1 سال ایندہ آن والے گناہ اللہ پاک اس بندے دے روزے دی وجہ تو معاف فرما دیندے نے صغیرہ گناہاں دی گل ہو رہی فرمایا اگر کوئی بندہ وضو کر دے نا ہاتھ تو دے ہتھاں دے گناہ معاف کلی کر دے منہ دے گناہ معاف نک نو پانی لاندے گناہ معاف چہرہ تو دے گناہ معاف پیر تو دے گناہ معاف صغیرہ گناہاں دیاں باتاں ہو رہی نے اللہ معاف کر دیندے اگر اسی وضو کراں دے جدو بندہ نماز پڑھ دے گناہ معاف فرمایا جڑا بندہ ہفتے بعد جمعہ پڑھ دے جمعے دے دوران ہفتے چ جڑے گناہ ہوندے نے اللہ جمعے دی وجہ تو کئی معاف فرما دیندے نے اللہ غفور الرحیم رب معاف کرنے والا ہے سانو پتہ ہی کوئی نہیں اور خیر نال اسی گناہ کیڑے تھوڑے کرنے اسی آنے پتہ نہیں سارے ہی معاف ہو گئے نے انسان ہے نا بڑے گناہ ہو جاندے نے صحابہ کولو 1 گناہ ہوندا تے کئی دن پریشان کئی مہینے کھانا ہی نہ کھاندے ہائے ساڈے کولو گناہ ہو گیا غلطی ہوگی کئی ہفتے روندیاں ہی لنگا دیندے تے اسی تے روز بھی پتہ نہیں کنے پاپڑ ویلنے کنے گناہ کرنے مسلمانوں نوجوانوں ایک غلطی دا اللہ دے ہاں حساب دینا ایک منٹ دا اللہ دے ہاں حساب دینا اور اسی دین نو مذاق سمجھنے مسئلے نو مذاق سمجھنے میرے برادر نہیں اپنی اصلاح کرنی چاہیے اپنے بارے سوچنا چاہیے اپنے بارے سوچنا چاہیے کہ اسی کنے کو پانی چا نیکیاں کنیاں کو نے تے ساڈے کل گناہ کنے ہو گئے نے ہائے صحابہ دی زندگی تو قربان جائیے کیڑے صحابہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام میرے نبی دے یار میرے پیغمبر دے تابع دار تے فرما بردار اللہ دے نبی دے صحابہ اونا کولو غلطیاں ہوندیاں گناہ ہوندے رات نو بستر تے لیٹن لگے اپنے گناہاں دے بارے سوچ کے سوندے ہائے اسی اج نیکیاں کنیاں کیتیاں نے گناہ کنے کیتے نے اور مسلمانہ کدے تمہیں سوچے ہے میں بھی سوچاں تے تسی بھی سوچو ہائے اسی کنے گناہ کنیاں غلطیاں کر لیاں نے میرے نبی دے طریقے تے عمل کرو اللہ دے پاک پیغمبر آپ سرکار جمعے والے دن سورہ کاف دی تلاوت کرتے جیڑی 15ویں سپارے دے اندر موجود ہے آپ سرکار ہر جمعے صبح دے ٹائم تے سورہ کاف دی تلاوت کر دے اج دے مسلمان نو پتہ ہی کوئی نہیں کہ ساڈے نبی نے تلاوت کیتی ہے کہ نہیں کیتی اور مسلمانوں تسی بھی پڑھیا کرو قرآن دی تلاوت کریا کرو آپ سرکار نبی پاک نے فرمایا جدو رات نو سون لگو آیت الکرسی پڑھ کے سویا کرو اپنے گھر دے اندر پھونک مار کے سویا کرو اللہ پاک چور چکاری تو حفاظت کر دے مسلمان اسے طرح ہی ڈگ پیندا ہے سو جاندا ہے اینو پتہ ہی کوئی نہیں اور سونے او نوجوانوں اللہ دے نبی نے فرمایا رات نو سون لگے سورہ ملک دی تلاوت کر کے سویا کرو اج دا مسلمان پڑھدا ہی کوئی نہیں اینو پتہ ہی نہیں نبی پاک نے کی آکھیا ہے ہائے افسوس اج دے مسلمان تے
ہے سونے اسلام وال آؤ قرآن وال آؤ سانو قرآن کی آندا ہے اسلام کی آندا ہے اللہ دے پاک پیغمبر نے انہاں 10 دناں دا بڑا مقام بنایا ہے اللہ پاک نے بڑی عزت عطا کیتی ہے قرآن آندا ہے فرمایا والفجر والیال عشر اللہ آندے نے مینوں قسم وقت فجر دی سونے اور رب قسمہ اٹھا رہے ہیں اللہ کہہ رہے نے والفجر مینوں قسم وقت فجر دی والا یالن عشر اور مینوں قسم اینا 10 راتاں دی مورخین نے مفسرین نے اینا 10 راتاں نو اے ذوالحجہ دے جڑے پہلے 10 دن نے اینا دے بارے لکھے ہے اللہ پاک اینا 10 دناں دی قسم اٹھا رہے ہے میرے برادر کیڑا ذوالحجہ دا مہینہ ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ سرکار نے فرمایا ہے اے ذوالحجہ دا او مہینہ ہے او مہینہ ان دے اندر اللہ پاک نے حج جیسی نعمت رکھ چھڑی ہے حج جیسا مقام رکھ چھڑیا ہے اے ذوالحجہ دا او مہینہ فرمایا جیڑا بندہ زندگی دے اندر ایک دفعہ حج کر لیندا ہے اللہ پاک اون دی زندگی دے سارے گناہ معاف فرما دیندے نے اللہ صغیرہ بھی معاف کر دیندے نے تے رب اون دے کبیرہ گناہ بھی معاف کر دے صغیرہ گناہ بھی معاف تے کبیرہ گناہ بھی اللہ معاف کر دیندے جیڑا بندہ حج کر دے دعا کرو اللہ سارے انو توفیق نصیب فرمائے رب آپ دے گھر دی زیارت نصیب فرمائے میرے برادر کئی خوش نصیب عمرہ کرن جا رہے ہیں کئی حاجی حج کرن واسطے جا رہے ہیں جاندے قسمتاں والے نے جنوں اللہ لے جائے اور شاعر نے بڑی پیاری ترجمانی کیتی ہے اور دعائیہ کلمات دے اندر شاعر آندہ ہے ایک بار دکھا دے اے مولا دربار مدینے والے دا ایک بار دکھا دے اے مولا دربار مدینے والے دا رج رج کے جا کے ویکھ لئیے کاربار مدینے والے دا رج رج کے جا کے ویکھ لئیے کاربار مدینے والے دا ویکھاں سونا مدینہ سونے دا ساری دنیا تو من مونے دا جتھے لکھاں دنیا ویکھ دیے انوار مدینے والے دا ایک بار دکھا دے اے مولا دربار مدینے والے دا اور اتھے جان دے او گنہارے نے جاوین دے عجب نظارے نے اتھے جان دے او گنہارے نے جاوین دے عجب نظارے نے اور ہر طرفوں خلقت جان دیے جا کر دیے اظہار مدینے والے دا ایک بار دکھا دے اے مولا دربار مدینے والے دا
میرے برادر بات عرض کر رہے ہیں ذوالحجہ دی فضیلت اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ نے فرمایا جدو عرفہ دا دن ہوندا ہے اللہ پاک انج کر کے مسلماناں نو انساناں نو انج کر کے اللہ جہنم تو آزاد کر رہے ہوندے نے اور اللہ کہندے نے فرشتیو ویکھو میں اپنے بندیاں نو کیویں جہنم تو آزاد کرنا پیا اور سونےو اے او مبارک دے نے اے او مبارک گھڑیاں نے اللہ پاک اگر توفیق دے دے وے اللہ رب دے گھر تے جائیے اللہ طواف دی توفیق دے وے اللہ اتھے سجدیاں دی توفیق دے وے یقین جانو او خوش نصیب بندے نے جڑے سونے دے شہر چ جا کے اتھے جا کے نمازاں پڑھ دے نے رکوع تے قیام کر دے نے میرے برادر قسمتاں والے او لوگ نے اور سونے او نوجوانوں بزرگوں ذوالحجہ دے 10 دناں دی فضیلت بڑی جے انہاں دا مقام بڑا ہے عزت بڑی ہے انہاں دا احترام بڑا ہے اور سونے انہی میں دنیا مگر ٹرے پھر دے جائے اے میرے برادر دین نو بھی سمجھو دیندار بنو دین دی قدر بنو دین دی قدر کرو اور اللہ والے بن کے رہو اللہ کہہ رہے نے مینوں انہاں 10 دناں دی قسم ہے اور سونے پتہ چلیا 10 راتاں دی قسم ہے پتہ چلیا عام دن نہیں دے بڑے فضیلت والے نے بڑے مقام والے نے اور اللہ دی قسم جے اللہ پاک نے جیڑا مقام جیڑیاں نعمتاں جیڑیاں سہولتاں اللہ پاک نے اپنے آخری پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نو عطا فرمایا نے وہ اللہ پاک نے کسے ہور نو عطا نہیں جے فرمایا میرے برادر اے میرے رب دیاں تقسیماں اے میرے اللہ دا نظام ہے میرا نبی آیا سب تو آخر تے آ لیکن اللہ نے عظمتاں سب نالو اچیاں عطا فرما دتیاں نے اسی خوش نصیب اللہ پاک نے سانو آخری پیغمبر دا امتی بنایا ہے اس واسطے سونے قرآن نال دل لاؤ حدیث نال دل لاؤ رب دے فرمان نال دل لاؤ اللہ دنیا بھی دے گا اللہ آخرت بھی عطا کرے گا اور اللہ دے پاک پیغمبر علیہ السلام اللہ کولو ایک دعا کر رہے نے آندے نے اللہ جی رب کولو دعا کرن لگے نے قرآن اعلان کر رہے ہیں فرمایا کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اللہ دے نبی دعا کر دے پہنے قرآن کہہ رہے ہیں فرمایا کل ان صلاتی اللہ میری نماز تیرے واسطے کل ان صلاتی و نسکی و محیایا و مماتی للہ رب العالمین اللہ میری نماز تیرے واسطے اللہ میری قربانی تیرے واسطے اور آندے نے اللہ میرا جینا بھی تیرے واسطے اللہ میرا مرنا بھی تیرے واسطے رب واسطے اسی لوکاں واسطے مردے پھرنے کوئی کندے واسطے مر رہے ہے کوئی کندے واسطے ہے اللہ واسطے جینا سیکھو رب واسطے ہی مرنا سیکھو کوئی دنیا واسطے مر رہے ہے تو میرے برادر دیندار جیڑا بندہ ہوئے گا نا دین نو سمجھن والا وہ دنیا دیاں بڑیاں غلط رسماں تو بچ جائے گا دنیا دیاں بڑیاں غلط رسماں تو بندہ بچ جائے گا تے جیڑا بندہ دین تو دور ہوئے گا دین تو دور ہوئے گا او بندہ جیڑا ہے نا دنیا دیاں غلط خصلتاں چ پھس جائے گا اور اے مقام انہوں اینا عطا فرمایا ہے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم
آپ سرکار نے فرمایا ہے جیڑا بندہ حاجی حج کردیاں فوت ہو جائے اللہ نو پیارا ہو جائے، آپ نے فرمایا ہے اس حاجی نو انہاں دوواں چادراں دے اندر ہی کفن دتا جائے گا، دوواں چادراں دے اندر جیڑیاں انہیں احرام واسطے بنیاں نے۔ اے فضیلت مقام کندے واسطے آ؟ فرمایا اے فضیلت مقام حاجی واسطے آ، اور فرمایا انہوں خوشبو بھی نہیں لان دی ضرورت۔ حاجی جیڑا حج کر دیا دورانے حج فوت ہویا انہوں خوشبو لان دی بھی ضرورت نہیں، فرمایا اندہ سر ٹکن دی بھی ضرورت نہیں۔ اے حاجی دا مقام ہے، اسونے ہو اس واسطے اللہ توفیق دے کہ رب دے گھر چ ضرور جانا چاہیے اور اللہ کو دعا ماں کرنیاں چاہیے نے۔ بات عرض کیتی ہے ذوالحجہ دی فضیلت، تو میرے برادر بڑا مقام جے، انہاں 10 دنہ دے اندر قرآن دی تلاوت کرو جنی کر سکتے جے، نمازاں پڑھو، ویسے تے قرآن پڑھ دیا ہی رہنا چاہیے، عام دنہ چ بھی پڑھ دیا رہنا چاہیے۔ اسی طرح نماز جیڑی ہے عام دنہ دے اندر بھی پڑھنی چاہیے، نفل و نوافل، اسی طرح سارے ذکر اذکار عام دنہ چ کرنے چاہیے۔ سانو پتہ ہی نہیں سبحان اللہ یہ بھی اللہ دا ذکر ہے، الحمدللہ یہ بھی اللہ دا ذکر ہے، اللہ اکبر یہ بھی اللہ دا ذکر ہے، اور اللہ دیاں کنیاں ہی تسبیحات نے۔ رب دیاں تسبیحات نو گاندے رہا کرو، پڑھدے رہا کرو، اللہ پتہ نہیں کیڑے کماں تے راضی ہے، بجائے اس دے اسی دنیا دے ڈرامے ویکھیے، گانے سنیے، فحاشی گلاں سنیے۔ سانو نیک لوکاں دیاں مجلساں چ بہنا چاہیے، تلاوتاں سننیاں چاہیے نے، علماء دیاں تقریراں سننیاں چاہیے نے، اور اللہ دا ذکر جنہ زیادہ ہو سکے سانو کرنا چاہیے۔ اللہ عمل دی توفیق دے، وما علینا الا البلاغ۔